میرے بعد صدیق امام فرمایا خیر الانام یہ میرا خاص غلام بعد صدیق امام میرے بعد صدیق امام فرمایا خیر الانام یہ میرا خاص غلام میرے بعد صدیق امام میں کو مونڈھیت یہ چایا کو موڑیا دے جایا چاکے دے غار پہنچایا کے دیدار پہنچایا بستر جھولی نو بڑھایا اے سون نبی فرمایا کیتا جھولی چ میں آرام ہائے جھولی چ میں آرام فرمایا خیر الانام یہ میرا خاص غلام میری بات صدیق امام اور کیا ہو سی غار دا منظر کیا ہو صغار دا منظر جتھا ہے صدیق پیغمبر واقعہ قرآن دے اندر ہر گھر صدیق دا نمبر چلتا ہوں چرچا ہر جہاں میں چار جہاں میں فرمایا خیر الانام یہ میرا خاص غلام ذرا تصور کرو میرے بھائی غار حسین غار دے اندر آقا حضور صلی اللہ علیہ وسلم صدیق اکبر دی گود تجربے ناگ ڈھنگ مارے صدیق دا ہنجو گرن صدیق کتنی قسمت والا ہے صدیق دا ہنجو نبی دے چہرے تے آجا پہنا کو سبحان اللہ وہ بیٹھا ناگ دی زار بچائی بیٹا ناگ دیزار بچائی نا رخ تو دید ہٹائی نا رخ تو دید ہٹائی مدنی در سچا سپاہی دینا قرآن گواہی لازم ایدہ اکرام ہر کئی سیدہ دیدار کی تھے تے صدیق دیدار دی چس چاہیے یار ویلے اے نال نبی دے یہ رخ انوار دی چس چاہیے اے ہر شے سائی تو وار دیتی اے جہی پیار دی چس چاہیے تو یہ بھائی پختہ سنگت دا تمہار مزار دی چس چاہیے ناگ دیزار بچائی اے رب اے تپاک نبی دا نیبے اے تا پاک نبی دانے میں اے تپاک نبی توجہ دانے میں قرآن لارے بے کردار جناب عیبے طیب دارا پر صحیبے لکھت کروڑ سلامے لکھت کروڑ سلامے فرمایا خیر الانام یہ میرا خاص غلام میرے بعد صدیق امام